قبول و منظور فرمائے۔ ہاں جدو دن حشر دے سوال ہونگے تے ہمی ساڈے آمنا دے لال ہونگے، ہمی ساڈے آمنا دے لال ہونگے، جدو دن حشر دے سوال ہونگے تے ہمی ساڈے آمنا دے لال ہونگے، ہمی ساڈے آمنا دے لال ہونگے، تے بولو جدو دن حشر دے سوال ہونگے تے ہمی ساڈے آمنا دے لال ہونگے، ہمی ساڈے آمنا دے لال ہونگے، تے جنتاں نو جاوے گی سواری اپدی، جنتاں نو جاوے گی سواری اپدی، اگے اگے حضرت بلال ہونگے، آگے آگے حضرت بلال ہونگے، تے ہمی ساڈے آمنا دے لال ہونگے، تے دنیا تے او جس دکھ نہیں پایا وہ کیوں آیا کیویں آیا، او پوچھ اویس او بلال دے کولوں کیویں یار منایا، تے پھر جنتاں نو جاوے گی سواری اپدی، پھر اگے اگے حضرت بلال ہونگے، آگے آگے حضرت بلال ہونگے، تے ہمی ساڈے آمنا دے لال ہونگے، ہمی ساڈے آمنا دے لال ہونگے، تے جدو آئے حیدر قرار وکھنا، قبلہ جامی صاحب جدو حضرت بلال اور حضور صلی اللہ علیہ وسلم جنت میں تشریف فرمائیں گے، اس کے بعد شاعر کیا خوبصورت اس کلام کا نقشہ کھینچتا ہے، وہ فرماتا ہے اس کے بعد کون جنت میں جائے گا کہ جدو جاون گے حیدر قرار وکھنا، تو پھر اس کے بعد کون جائے گا جنت میں، پیچھے پیچھے غوث تے ابدال ہونگے، پیچھے پیچھے غوث تے ابدال ہونگے، تے ہمی ساڈے آمنا دے لال ہونگے، ہمی ساڈے آمنا دے لال ہونگے، جدو دن حشر دے جدو دن حشر دے سوال ہونگے، تے ہمی ساڈے آمنا دے لال ہونگے، ہمی ساڈے آمنا دے لال ہونگے، تیرے پاسے او لعنتی یزید ہوے گا
لعنتی یزید ہوے گا قبلہ جامی صاحب تیرے پاسے لعنتی یزید ہوئے گا اور جدہ عقیدہ ہے اوہ غور نال سنے گا جدہ عقیدہ ہے تیرے پاسے لعنتی یزید ہوئے گا ساڑھے پاسے فاطمہ دلال ہونگے ساڑھے پاسے فاطمہ دلال ہونگے کہ ہم ساڑھے آمنہ دلال ہونگے ہمی ساڑھے آمنہ دلال ہونگے جدو دین حشر دی سوال ہونگے